فرمائے دے اے جڑی اماں دودھ پئی پلائندی ہے بچے کو ایکو اجر کیا ہے فرمایا او اماں کو اجر ایک قطرے تے ایک مردے کو زندہ کرن دے برابر رب اجر بھی دیندا ہے ماں دا تصور ذہن وچ رکھ دے ہو تواڈے میرے ضروری ہے سلیکشن خوبصورت ہوے عمر فاروق وقت دا حاکم ہے اے رات کو پارا ودا دیندا ہے فجر ڈھلدی پئی ہے صبح پئی تھیندی ہے ایک بچی بیٹھی آدی اماں دودھ پانی نہ پاویں نا اماں خلیفہ منع کیتا اسا خلیفہ کو پتہ کوئی نہیں اسا کہ اماں کو تو پتہ ہے جاندا پیغام خلیفہ سا کچھ روز دیندا ہے اسا کہ اتنی گال عمر سنی سب تو پہلے اپنے اوندا پتہ کر کے گھر وان کے پتر کو دے بچہ میں نے خواہش ہے میں ایو جی نو گھر کے کون بھی اودے نال رشتہ جڑے سی حضور دے غلاماں جو تیار عمر پاک دا بیٹا تیار کی گیا ابو ایو جی ماں دی برکت تے تربیت نال اللہ نے دھی دتی وقت او دھی کو اللہ نے ایک پتر دتا او پتر دا نام عمر بن عبد العزیز ہے وقت حاکمیت دا عالم ہے رات کو بیٹھے ہیں بیت المال دے سسٹم کو ڈسکس کرے دے حکومت دے سٹیٹ دے معاملات کو اچانک بیوی آ کے کمرے چا دیے اے ماشاءاللہ دیاں ودیاں تھی گئے ان کو رشتہ مشتے دیکھو اتنی گال کر کے پھوک مار کے چراغ بجھایا نے فرمایا ناراض تھی گئے میں کہ ناراض نہیں تھیا گال ذاتی آ گئی ہے تے تیل بیت المال دے اثر کہندا آئی اماں دی بولو اماں دی لوری دا اماں دی تربیت دا ماں دی لوری دائی اے تربیت فکر سے سبقت اپنی ماواں دیاں فکر وچ گن کے ونجو قسم خدا دی دنیا آسان ہے انہیں پھر عمر فاروق حضرت عمر بن عبد العزیز دا مزاج لوگاں دکھا آدن سٹیٹ دے کے سن دیا رات ڈل گئی ہے فجر پڑھ کے بد کے سننے شروع کر دیتے وقت فرمائے یار ہن جڑے آئے مہربانی تھوڑا جیا سٹے کرو بہو آرام کرو میں تھوڑا جیا نیندر کر گنا وقت فرش کی کہ تواڈے کیسز میں خصوصاً ڈسکس کرے سا انہیں سن دیا سٹاپ کر کے وقفہ دے کے گھر بتین گھر ون کے جناب سرانے تے سر رکھ کے سنبھل لگے اکھ بند کی دیئے پتر ٹردا دیا دا بس سم گئے ہو اکھ جی بچہ نیندر آئیے ساری رات کے سوگا رہا تھوڑی دیر میں جناب والا فریش ہو کے سوگا بچہ دے ابا اے دسو فلانا دور تو آ رہا ہے منزلہ طے کر کے آیا پیسے خرچ کر کے آ رہا ہے اس آدھو میں اٹھ کے سوگا ابا اکھ لگی اگر نہ کھلی ان کو کون جواب دے سی اتنی گال کرتی حضرت عمر بن عبد العزیز اٹھے سجدہ شکر ادا کر کے دن اللہ تعالی شکر ہے پتر کو حلال کھوایا تو پتر بھی جہنم تو بچا من دا حق ادا کی یہ ماں دی تربیت دا اثر اولاد چوندے منتقل ہو گئی ہے فکر لیکن آؤ پاک نبی دے غلامو انہیں نال پیار کرو انہیں دی عزت و اکرام کرو اما بابے ابو چی نہ بولو انہیں دی گفت و شنید لقمہ نہ دیو انہیں دے نال محبت دا رشتہ عقیدت دا رشتہ پیار دا رشتہ کوشش کر رات کو آمن لگیا اما دے پیر دبا کے ابے دی نوکری کر کے سم حاکم بین چو چس نہیں صدارتی کرسی تے بمانے چو مزہ نہیں بڑے بڑے عہدے تے بمانے چو مزہ نہیں جیڑا اماں دے قدماں وچ بیٹھ کے ماں دی خدمت کرن دا مزہ ہے آخری میرے نبی پاک دی آخری حدیث مبارک ہے میں حصہ پیش کرے نا قاری صاحب کی کسی میں لائے بزرگ کا سے ختم شریف دے سامان تے آمن تو بعد قوم کو ڈکنا روکا میری خواہش یہ ہے میری اماں میں آواز دے دی میں نماز دے وچ ہوندا اماں میری آواز دے دی میں محمد چھوڑ کے آدھا جی میری اماں جی میری اماں یہ فکر ہے رسول مختار دنیا وچ جس نو قطبیت غوثیت کلندریت عزت عظمت سٹیٹس برکت لبھی ہے او ماں دے قدماں چ لبھی ہے
آؤ ماما نال پیار کرو، ماں دا اکرام کر کے دیکھو میرا نبی منبر چھوڑ کے، خطبہ اجتماع چھوڑ کے دوڑ کے بڑھڑی اماں کو لے کے آوے، کن نال کر کے حضور مسکران دین، حضور گل کریں دین، بڑھڑی مسکران دی یہ صحابہ دین، اماں تیرے قدماں تو، تیری سوچ تو، تیری آواز تو صدقے نبی بیٹھے مسکران دین۔ جڑے ویلے ونجن لگی ہے مت نبی نے اودی گڈڑی چا کے بھاری سر تے رکھی ویندے پین چھوڑن، صحابہ کسیں میرا کون آئی ایدے نصیب والی ایدیاں راز دیاں گالی کیتیاں میں فرمائے اے دودھ پلاون والی میری اماں، صحابہ سمجھ گیا جدا حلیمہ پاک دا مقام ہے تو آمنہ پاک دا کیا۔ آؤ ماما اس تو پہلا کہ تواڈا میڈا اماں ابا قبرستان وچ ٹر ونجن تے بات او گال کر نہ سکن سنا سکوں، اتنی عزت کرو جڑے ویلے تک ان دی ڈانٹ بھی سن سکو، گال بھی سن سکو، کدی نہ کو مننا اے نہ کو مت تو بول بھی کوئی نہ بولے، جڑا ابا بولے مت کوئی نہ بولے، کیونکہ اے بولیاں جلے مکدیاں ول پتہ لگدا ہے، اے بولیاں خاموش تھیون تو پہلے پہلے ان بولیاں کو ان سنو اگر چاہتے ہو تو بچے سنن تو اماں بابے دی گل سنو، ہر شے لبدی اماں بابے دی عزت تے عظمت تے او رفعت پات نہیں لبدی۔ اللہ کریم حضور دی توسط و توسل نال سید عالم علیہ الصلوۃ والسلام دی برکات نال کریم آقا رحمت کونین علیہ السلام دے صدقے تواڈے جو جنہاں دیاں والدین والدہ قاری صاحب سمیت وفات پا چکے ہیں، اللہ کروٹ کروٹ جنت دے، جنہاں نے زندہ ہیں اللہ کریم انہاں دا سایہ دراز فرمائے، آمین وآخر دعوایا نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت۔